واللہ کی بات للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا خاتم الانبیاء والمرسلین الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا خاتم المعصومین۔ حمد و صلاۃ بعد میرے انتہائی واجب الاحترام اللہ تبارک و تعالی دی توفیق اور فضل دے نال اسی نماز جمعہ ادا کرنے دی خاطر مسجد چاں میرا کریم اللہ ساڈا بیٹھنا نماز جمعہ ادا کرنا اپنی بارگاہ مقدسہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے واسطے نجات اسباب بنائے۔ انشاءاللہ آج دی گفتگو دا موضوع حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دے دور خلافت دے اندر اسنین کریمین دا حالات زندگی اسی بیان کریں گے۔ اللہ تبارک و تعالی اہل بیت اطہار دی غلامی اور محبت عطا فرمائے۔ بلا تمہید اسی آج دی گفتگو شروع کریں گے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا وصال 12 ربیع الاول شریف نو ہویا اور یقیناً آقا علیہ الصلوۃ والسلام دا وصال ہر غلام اور ہر صحابی اور اہل بیت اطہار دے دلاں دے اندر ایک غم سی کہ آقا علیہ الصلوۃ والسلام بظاہری طور ساڈے تو جدا ہو گئے نے۔ جتھے ابو بکر صدیق، حضرت عمر پاک، حضرت عثمان غنی، مولا کائنات دیگر صحابہ مغموم آئے، اتھے میرے امام حسین بھی غم دے اندر آئے اور آپ دی عمر دے بارے وچ کتاباں وچ ملتا ہے کہ آپ 4 ہجری نو آپ دی ولادت امام حسین دی، اور جس وقت کریم آقا علیہ الصلوۃ والسلام دا وصال ہویا ہے اس وقت آپ دی عمر مبارک 7 سال ہے۔ پھر حضرت ابو بکر صدیق دے دور خلافت دے اندر، عمر پاک دے دور خلافت دے اندر اس طرح آپ دی زندگی بسر ہوندی جس وقت کربلا شریف وچ آپ شہید ہوئے نے، آپ دی عمر مبارک 57 سال ہے۔ کچھ 52 سال دیا روایتاں نے، 57 سال دیا بیاں نے۔ 57 سال دی عمر ہے حسین پاک دی، اور جس وقت آقا علیہ الصلوۃ والسلام دا وصال ہویا ہے اس وقت آپ دی عمر مبارک 7 سال ہے۔
وصال مصطفیٰ تو بعد صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نے خلیفۃ الرسول حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی ہاتھ تے بیعت کیتی. سارے صحابہ نے ابو بکر صدیق دی ہاتھ تے بیعت کیتی اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دے وصال تو بعد جناب ابو بکر صدیق مسلمانہ دے پہلے خلیفہ نے تے الحمدللہ اسی بھی ابو بکر صدیق نو پہلا خلیفہ مننے تے منتے رواں گے. اگر کوئی دلیل پوچھے تو دلیل یہ وے کہ ابو بکر صدیق نو پہلا خلیفہ مولا کائنات نے منیا ہے تے امام حسن تے امام حسین نے منیا ہے. اسی انہاں نو پہلا خلیفہ مننا گے جنہاں نو اہل بیت اطہار نے پہلا خلیفہ منیا ہے. رہ گئی باقی تحقیقاں دی گل کہ آج ساڑی تحقیق اس طرح ہے، ساڑی تحقیق اس طرح ہے. جتھے اہل بیت اطہار دا عمل آ جاوے گا اتھے اسی کوئی تحقیق قبول نہیں کران گے. جتھے مولا کائنات دا عمل آ جائے گا، حسنین کریمین دا عمل آ جائے گا، اتھے پھر علم دا دروازہ بند ہے. اتھے پھر سوچ اور ادراک دا دروازہ بند ہے. اتھے صرف اور صرف اسی اہل بیت اطہار دی پیروی کران گے. تو جناب ابو بکر صدیق دا دور خلافت 2 سال 3 ماہ اکثر 2.5 سال آکھ دے نے. تو وصال مصطفیٰ دے وقت حضرت امام حسین دی عمر مبارک 7 سال ہے اور جس وقت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا وصال ہویا ہے اس وقت آپ دی عمر مبارک تقریباً 950 سال ہے. 9.5 سال. امام حسین دی عمر 9.5 سال ہے. تو 9.5 سال ایک عام بچے دی عمر ہوندی ہے. ہو سکتا ہے جس وقت تیرا میرا بیٹا یا ساڑی اولاد 7 سال دی ہوئے یا 9 سال دی ہوئے انہوں اتنی سمجھ بوجھ نہ ہوئے. یہ تیری میری اولاد دی بات ہے. لیکن امام حسین دے بارے روایات ملدیاں نے کہ جس وقت آپ دی عمر 7 سال وصال مصطفیٰ تو بعد 2.5 سال آپ نے دور صدیق اکبر بسر کیتے تے آپ نے بڑی بہترین تربیت حاصل کیتی. اللہ تندرستی بہترین تربیت حاصل کیتی. میں کہ چل کے آپ دے 9 سال دے اندر اور 7 تو 9 سال دی زندگی دا جڑا عرصہ یا 2.5 سالہ دور خلافت صدیق اکبر دا ان دی چند جھلکیاں میں تھوڑے سامنے رکھاں گا تو انشاءاللہ سن محسوس ہوئے گا کہ میرا حسین کم سنی دے عالم دے اندر زندگی دے اندر بھی بچیاں دی طرح نہیں سانی. اللہ تبارک و تعالیٰ نے علی دے بیٹھیاں نو مکمل اکمل بڑھا کے دنیا تے بھیجیا ہے. یہ تیری میری واسطے کہ حالت بلوغت آوے گی، نماز فرض ہوئے گی، بندے دی عقل آوے گی، یہ تیرے میرے واسطے وے. اہل بیت اطہار بچپن تو ہی عقل مند نے. امام حسن ہو گئے، امام حسین ہو گئے اور فاطمہ الزہرا دی پاک اولاد بچپن تو ہی عقل مند نے اور سمجھ بوجھ اللہ تبارک و تعالیٰ نے مکمل عطا فرمائیے. یہ او ذاتہ نے جنہاں چ اللہ تعالیٰ نے کوئی کمی رکھی نہیں. کوئی کمی تلاش بھی کر دے رہو زندگیاں ختم ہو جان گیاں، اہل بیت اطہار کوئی کمی کجی نظر نہیں آوے گی.
یہ اتنی مکمل ذاتاں نے جنہاں نو اللہ تبارک و تعالیٰ نے یہ شانہ عطا فرمائیاں نے. پھر اللہ نے فرمایا کہ لوگو انہاں دی محبت میں تواڈے تے فرض کیتی ہے. بلکہ بزرگان دین تا فرمائے نے کہ جویں ساڈے تے نماز فرض ہے، روزہ فرض ہے، حج فرض ہے، زکوٰۃ فرض ہے، اسی طرح میرے بھائیو حسین دی محبت ساڈے تے اللہ نے فرض کیتی ہے. ساڈے تے امام حسن دی محبت اللہ نے فرض کیتی ہے. ساڈے تے بی بی فاطمہ الزہرا دی محبت اللہ نے فرض کیتی ہے. مولا کائنات دی محبت اللہ نے فرض کیتی ہے. اور مصطفیٰ دی محبت اللہ نے فرض کیتی ہے. پنج تن پاک دی محبت اللہ تبارک و تعالی نے ساڈے تے فرض کیتی ہے. تو میرے بھائیو میں پہلے جس طرح عرض کیتا ہے کہ آقا علیہ السلام دے وصال دے وقت آپ دی عمر مبارک 7 سال ہے. ایک بچہ ہوئے نا 7 سال دا تو اس دا والد دنیا تو تشریف لے جاوے سارے گھر دے افراد نو صدمہ ہوندا ہے، لیکن وہ بچہ جن دی 24 گھنٹے اپنے والد دے نال گزردے نے وہ زیادہ پریشان ہوندا ہے. پھر آقا حسین آپ دی 7 سالہ زندگی پڑھیے تے آپ نے زندگی دے اندر اکثریت نال میرے آقا علیہ السلام دی معیت دے اندر بسر کیتے. کدی میرے آقا علیہ السلام دی پشت مبارک تے سوار ہونا، کدی آقا علیہ السلام دی گودی انور دے اندر تشریف فرما ہو کے آقا علیہ السلام دی داڑھی مبارک نال کھیلنا، کدی آقا علیہ السلام دے کندھیاں تے سوار ہونا. تو جتے سارا مدینہ ایک غم دی عالم وچ سی، اتھے امام حسین دے دل انور وچ بھی غم مصطفیٰ سی. اور جس وقت کریم آقا دا وصال ہوا میرا حسین بھی پریشان اور غم دے اندر مبتلا سی. تو میرے بھائیو عہد نبوی دے اندر امام حسن، امام حسین، حضرت عبداللہ بن عباس، حضرت عبداللہ بن عمر، 4 شخصیتاں ایسیاں نے جنہ دیاں کل ملا کے عمر 6 تو 8 سال بن دیئے. امام حسن، امام حسین اور میرے آقا دے چاچے دے بیٹے عبداللہ بن عباس اور حضرت عمر فاروق دے بیٹے ابن عمر، انہاں میرے آقا علیہ السلام دے ہاتھ تے بیعت کیتی اور باقاعدہ صحابی ہوئے نے. مجموعی انہاں دی عمر کسے دی 6 سال تو لے کے 7 سال، کسے دی 8 سال، 8 سال تو عمر طریقہ لاندہ نہیں. انہاں میرے آقا علیہ السلام تے ہاتھ تے بیعت فرمائیے. اور جس طرح بیعت انہاں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے ہاتھ تے کیتی ہے، تو جس وقت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خلیفہ مقرر ہوئے نے، میرے بھائیو میرا حسین خود چل کے ابو بکر صدیق دے ہاتھ تے بیعت پہ کیتی ہے. مولا کائنات نے بھی ابو بکر صدیق دے ہاتھ تے بیعت کیتی ہے تے امام حسین نے بھی ابو بکر صدیق دے ہاتھ تے بیعت کر کے امت نے سبق دیتا ہے کہ پہلا خلیفہ ہے حسین دا تے ابو بکر صدیق ہے. تو میرے بھائیو میں پہلے عرض کیتا ہے کہ جتھے میرے امام حسین دا، مولا کائنات دا، امام حسن دا فیصلہ آ جاوے اتھے ساڑا علم بند، اتھے عقل سوچا بند نے، انہاں دے فیصلے دے سامنے کسی دی جرت نہیں. تو امام حسین روایات موجود نے جس وقت سارے صحابہ بیعت پہ کر دینے اور خود امام حسین دے والد گرامی مولا کائنات نے بیعت کی تھی. اس موقع تے امام حسین نے بھی ابو بکر صدیق دے ہاتھ تے بیعت کی تھی. تو امام حسین دا بیعت کرنا اور امام حسین دا ابو بکر صدیق نو خلیفہ تسلیم کرنا تو قیامت تک کے قانون بن گیا کہ اگر انبیاء کرام تو بعد کوئی پہلا خلیفہ ہے تو ابو بکر صدیق ہے. تو میں سلام پیش کروں گا انہاں عقیدیاں نو، میں سلام پیش کروں گا انہاں پاک دلاں نو جنہاں دے دلاں دے اندر یہ عقیدہ ہے کہ خلیفہ ابو بکر ہے. جس دل وچ عقیدہ ہے نا کہ حضور تو بعد پہلا خلیفہ ابو بکر ہے، اللہ دی عزت دی قسم اس تے روح علی بھی راضی ہے تے روح حسن حسین بھی راضی نے. کیونکہ اسی اس نے خلیفہ منیا نا کہ جنہوں 5 تن پاک نے خلیفہ منیا ہے. اسی کوئی آج دی تحقیق نہیں، آج تا بندے تحقیقاں پہ کر دینے.
تے جتھے مولا کائنات اور امام حسن دا فیصلہ آ گیا اہل سنت و جماعت اتھے رک جاندی ہے۔ اسی انے امام حسین دا بھی پہلا خلیفہ ابو بکر تے ساڈا سنیاں دا بھی پہلا خلیفہ ابو بکر، اس وچ کوئی دوجی رائے نہیں، کوئی ساڈا علم اگے بند، کتاباں بند، بالکل سوچاں بند، امام حسین دے عمل دے سامنے ساڈا سب کچھ بند ہو گیا۔ اسی بھی جناب ابو بکر صدیق نو پہلا خلیفہ تسلیم کر لیا۔ تو پھر میرے بھائیو 7 سال دی عمر ہے اور آپ دی اگر زندگی پڑھیے بچپن دا عالم، وصال مصطفیٰ تو بعد میرے حسین پابندی نال آپ دی سیرت چاہتا ہے کہ آپ مسجد نبوی دی اندر 5 گانا نماز آ کے ادا کر دے سن۔ یہ نہیں کہ بچے سان کدی نماز قضا کر بیٹھے کدی فلاں جس طرح اسی عام روٹین کر لینے ہیں۔ میرے بھائیو علی دا بیٹا ہے اور میرے نبی دا بیٹا ہے۔ آپ دی سیرت چاہتے کہ آپ نے ابو بکر صدیق دے دور خلافت دے اندر 2.5 سال دے اندر کوئی بھی نماز مسجد بغیر ادا نہیں کیتی اور کوئی نماز بھی قضا بھی نہیں کیتی۔ ایسا کہ امام حسین دا بچپن دا عالم ہے۔ تو میرے بھائیو جیڑی بچپن دی عادت ہو نا تو مرد دم تک راندی ہے۔ اس واسطے میرے آقا علیہ السلام نے فرمایا کہ بچیاں نو ڈانٹ کے مسجد وچ لے آؤ نماز پڑھاؤ۔ تو پتہ لگ گیا نا کہ امام حسین کربلا وچ آخری لمحے بھی آپ نے فرمایا کہ میں سجدہ دین دیو، سجدے دی فکر ہے۔ میرے حسین دی گٹھی وچ مولا کائنات نے اور فاطمہ الزہرا نے گل بٹھا دیتی سی کہ بیٹا نماز قضا نہیں کرنی۔ تو میرے حسین جس وقت مسجد نبوی تشریف لے آنا تو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ منبر تے تشریف فرما ہوندے سن، خطبہ دیندے پے۔ اور جس وقت ابو بکر صدیق نے دیکھنا کہ امام حسین تشریف لے آئے نے، روایات ملتا ہے کہ جناب ابو بکر صدیق نے منبر تو نیچے اترے ہونا اور امام حسین چک کے منبر تے اپنے نال بٹھائنا دوران خطبہ، اور پھر یہ کہنا کہ اے لوگو اے حسین میرے آقا نبی دی نشانی ہے۔ میرے بھائیو ابو بکر صدیق دا اے عمل پہ دست ہے کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ امام حسین تے امام حسن دے سچے سچے غلام آئے۔ اور پھر اگلی میں تمہارے سامنے روایت بیان کرنا یہ تو مسجد دی بات ہے نا جی، مسجد دی بات ہے۔ جس وقت خلافت جتھے ابو بکر صدیق نے مسجد دو بیر بیٹھنا ہلکے دی شکل دے اندر کہ حضور دے صحابہ بھی بیٹھے نے، ابو بکر صدیق بھی بیٹھے نے، کوئی ایسی محفل مجلس دے اندر، تو امام حسین نے تشریف لے ہونا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی عمر زیادہ سی امام حسین نال بظاہری طور، میرے حسین دی عمر پاک تا 7.5 سال ہوئے گی، 7 سال تو اوپر ہے۔ صحابہ فرمائندے نے جس وقت اس محفل اور مجلس دے اندر امام حسین نے تشریف لے آنا، ابو بکر صدیق نے محبت حسین اٹھ کے استقبال کرنا۔ شریعت دا حکم ہے میرے بھائیوں کہ اگر بچہ بیٹھا ہے تو بزرگ آوے تو بچے نو چاہیے کہ اٹھ کے استقبال کرے۔ اگر بزرگ بیٹھا ہے کوئی بچہ آ جاوے تو بزرگ نو اٹھن دا شریعت حکم نہیں دیندی۔ میں دوبارہ ریپیٹ پہ کرنا، اگر کوئی بچہ نوجوان بیٹھا ہے تو عمر تو بڑیرا بزرگ آ گیا ہے، شریعت بچے نے حکم دیندی کہ اٹھ کے بزرگ دا استقبال کر۔ اگر بزرگ تشریف فرما ہوئے تو کوئی نوجوان آ جاوے، مثلا باپ بیٹھا ہے بیٹا آ گیا ہے، تو شریعت کدی بھی نہیں آندی بیٹے باپ نو کہ تو اٹھ کے اپنے بیٹے دا استقبال کر۔ ابو بکر صدیق بزرگ نہیں، میرے حسین دا عمر مبارک تھوڑی ہے، لیکن ادب ویکھو ابو بکر صدیق دا۔ آپ جس وقت تشریف لے آنا امام حسین تے ابو بکر صدیق نے اپنی جگہ تو اٹھ کے استقبال کرنا، محبت دے اندر احترام دے اندر اٹھ کے کھڑے ہو جانا، تے پھر صرف کھڑے ہی نہیں ہونا بلکہ اگے ود کے اس آقا حسین نو اپنے سینے نہ لگانا اور انہاں دے بوسے دینے اور لوگاں نو کہنا کہ میرے آقا نبی دی نشانی ہے۔
تو میرے بھائیو ہوبدار تا جگہ جگہ تے امام حسین دے نظر آندے نے. آج اصلی وارث امام حسین دا وہ یہ نا جیڑا 5 گانا نماز پڑھدا ہے, جیڑا مسجد دا رستہ نہیں بھولیا, تے جنہوں مسجد دا رستہ یاد ہی نہیں تو بشانگ دعوی کردہ بھی روے تے میرے بھائیو وہ امام حسین دا ہوبدار یا اصلی غلام تا نہیں نہ بن سکدا. ویران مسیتاں پوچھ دیاں نے ہوبدار حسینی کتھے گئے, 5 وقت اذانہ تا ہوندے نے دلدار حسینی کتھے گئے, نماز تلاوت ادب یا میار حسینی کتھے گئے, بس نام دی ہے نہیں مومن کردار حسینی کتھے گئے. صرف نام دی اسی حسینی حسینی. میرے آقا حسین نے بچپن تو لے کے کوئی نماز قضا نہیں کی تھی, کربلا تک کوئی نماز میرے آقا حسین دی قضا نہیں. تو میرے بھائی اصل حسینی ہوئی جیڑا مسجد وچ آن جان جندہ نماز 5 گانا ادا کردہ روے. تو ابو بکر صدیق مجلس سے چاکا حسین نو بیکھ لینا, ادب کرنا, بوسے دینے, سینے نہ لگینا, بازار چ ویکھنا, پھر بھی اپنے کندھیاں تے اٹھائے لینا کہ چل کے میں حدیث بیان کرنا ماں. ممبر تے بیٹھے سان ابو بکر صدیق نیچے اتر رہے ہونا. اے احترام سی ابو بکر صدیق دا علی دے بیٹھیاں نال. اتنا میرے بھائیو تسی تے میں ادب نہیں کیتا تے نہ ہی ساتو ہو سکتا ہے, ساتو ہو بھی نہیں سکتا اتنا ادب جتنا ادب خلیفۃ الرسول ابو بکر صدیق نے میرے مولا کائنات دے لخت جگر دا کیتا. اور پھر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو آپ نے ایک دن خطبہ دیتا ممبر تے مسجد نبوی دے جمعے دے خطبے دے اندر. آپ نے بات کی تھی کہ لوگو اے حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہما انہاں دا خیال رکھیا جے اے میرے آقا دے بیٹھے نے. ابو بکر صدیق لوکاں نو وصیت کر رہے نے اور بار بار خطبیاں دے اندر نصیحتیں پہ کر دے نے کہ لوگو خبردار حسن و حسین دی بے ادبی نہ کرنا, اے میرے آقا علیہ السلام دے بیٹھے نے, انہاں دا ادب کرنا, انہاں دا خیال کرنا, انہاں دے کدی بھی بے ادبی نہ کرنا. تو پھر امام بخاری نے ایک حدیث نقل کی تھی کتاب فضائل حسنین کریمین دے اندر. بخاری شریف دے حدیث ہے کہ ایک دن مولا کائنات اور ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہما آپ مسجد نبی تو بیر نکلے نماز ادا کرن تو بعد یا ویسے مسجد تو باہر نکلے. تو امام حسن تے امام حسین مسجد دے سامنے سان. ابو بکر صدیق اگے بڑھے, انہوں نے اپنے سینے نہ لگایا, بوسا دیتا تے پھر امام حسن نو اپنے دائیں کندھے تے بٹھایا, امام حسین نو اپنے بائیں کندھے تے بٹھایا. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے مولا کائنات نو فرمایا کہ اے علی اے حسن تے حسین بے شک تیرے بیٹھے نے لیکن اے تیرے ورگے نہیں, اے میرے آقا محمد ورگے نے. ابو بکر صدیق نے کہا کہ علی بے شک اے تیرے بیٹے نے لیکن انہاں دی شکل انہاں دی تشبیہ اے تیرے ورگی نہیں بلکہ تصویر نے محمد دی صلی اللہ علیہ وسلم. امام حسن سار تو لے کے سینے تک اور امام حسین سینے تو لے کے قدم شریفاں تک, یہ اگر دومیں بائی کٹھے ہوندے سن تے مصطفیٰ دی تصویر بن جاندی سی. ایک تئی روایت ہے نا, ایک روایت چاہتا ہے کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے امام حسن تے امام حسین نو ویکھیا, اس سے طرح بوسے دیتے, اپنے کندھیاں تے بٹھایا, حسن نو سجے کندھے تے حسین نو کھبے کندھے تے خلیفہ وقت حکا پہ دیندا ہے بلند آواز نہ کہ لوگو اگر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو ویکھنا چاہندے ہو آؤ میرے موڈے تے مصطفیٰ دی تصویراں نے مصطفیٰ دی زیارت کر لو. تو میرے بھائیو مسجد چندے آئے تے ابو بکر صدیق احتراماً ممبر تو تھلے اترے ہوندے سن. کسے مجلس دے اندر کسے محفل دے اندر ابو بکر صدیق بیٹھے سن تے امام حسین یا حسن آ جانا استقبالن کھڑے ہو جانا ادبن, اگر ویکھ لینا تے اپنے موڑیاں تے سواری کرینی.
یہ ابو بکر صدیق دا ادب ہے علی دے بیٹیاں دا، فاطمہ الزہرا دے لخت جگر دا یہ ادب اور حیا ہے۔ اور پھر صدیق اکبر رضی اللہ تعالیٰ دی تاریخی جملہ جڑا ہر مورخ نے لکھیا ہے اپنی کتاباں دے اندر کہ آپ نے امام حسین نو مخاطب کر کے ایک کیا ابو بکر صدیق نے کہ حسین تو من اپنی جان نال بھی زیادہ پیارا ہے۔ ابو بکر صدیق کہہ رہے ہیں حسین تو من اپنی جان نال بھی زیادہ پیارا ہے، کیوں؟ اس واسطے کہ تو میرے نبی دا نواسا ہے تے میرے دوست علی دا بیٹا وے۔ ابو بکر صدیق دا اعلان پوری امت مسلمانوں پیغام پہ دیندہ ہے کہ ابو بکر صدیق پنجتن پاک دا غلام سی۔ آپ نے اعلان کیتا کہ حسین تو میں اپنی جان نالو سب تو زیادہ پیارا ہے۔ میرے بھائیوں مال تا پیچھے رہ جاندہ ہے، اولاد پیچھے، جان سب تو زیادہ عزیز ہے۔ ابو بکر صدیق نے امت نے دسیا کہ میری جان تو زیادہ عزیز میں حسین ہے۔ اور پھر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ نے اپنے دور خلافت دے اندر امام حسن نو تے امام حسین نو بلا کے کیا سی کہ اے حسنین کریمین تھانو کسے بھی چیز دی ضرورت ہوئے، کسے بھی چیز دی تھوان ضرورت ہوئے تو بلا جھجک تسی میرے اگے مطالبہ کرنا ہے۔ اگر تھوڑے اندر کوئی چیز آڑ بھی ہوندی ہوئے تو پھر اپنی نانی اماں عائشہ صدیقہ نو کہہ دینا کہ سنا چیز دی ضرورت ہے۔ یہ ابو بکر صدیق نے اپنے دور خلافت دے اندر امام حسن تے امام حسین نو ایک پیشکش کیتی سی کہ تھوان جس وقت چاہی دائے جیڑی چیز دی ضرورت ہے ابو بکر حاضر ہے۔ اور اے پیشکش ابو بکر صدیق نے اپنے پتران نہیں سی کیتی، اپنے نواسیاں نہیں سی کیتی۔ اے پیشکش تاریخ دیا کتاباں اٹھاؤ، آپ نے حسین نو کیا کہ حسین تو میرے آقا دا بیٹا میں، مولا کائنات دا بیٹا میں، جس وقت بھی چاہی دا جیڑی چیز چاہی دیئے ابو بکر تھوڑے واسطے حاضر ہے۔ یہ ادب سی ابو بکر صدیق دا۔ اور ایک وقت خلیفہ وقت دے سامنے مال غنیمت آیا، ابو بکر صدیق دے سامنے مال غنیمت ڈیر لگ گیا ہے، اور دوسرے صحابی اس انتظار اچنے کہ خلیفۃ الرسول اس مال غنیمت جو کوئی چیز تقسیم کرن گے حصہ آوے گا، تو سب تو پہلے ابو بکر صدیق نے حسنین کریمین نو طلب کیتا۔ آپ نے فرمایا کہ میرے آقا دے غلاب دے پھلا نو بلاؤ۔ ابو بکر صدیق نے کیا کہ پہلے حسنین کریمین نو بلاؤ، اور مال غنیمت صحابہ فرمائندے نا کہ ابو بکر صدیق دے سامنے وے، تو آپ نے فرمایا کہ پہلے حسنین نو امام حسن تے امام حسین نو بلاؤ۔ تو جس وقت حسنین کریمین تشریف لے آئے تو ابو بکر صدیق نے سب تو پہلے انہاں میں چون تحفے اور قیمتی چیزاں حسنین کریمین دی بارگاہ پیش کی تھیاں۔ بعد دے اندر دوجے غازی جڑے غازی سان انہاں دے اندر وہ مال غنیمت تقسیم ہویا، پہلے حصہ نکالیا حسنین کریمین دا ابو بکر صدیق نے۔ تو میرے بھائیوں اور حصہ نکالیا تے ابو بکر صدیق نے آکھیا کہ حسین یہ سب کچھ تھوڑے نانا دا صدقہ ہے۔ یہ جملہ ابو بکر صدیق نے اس موقع تے عرض کیتا کہ اے حسین اے حسن یہ سب کچھ جیڑا امت چاہ رہا ہے، اے حسین اے حسن یہ تھوڑے نانے دا صدقہ بے، اس واسطے تسی سب تو پہلے حقدار ہو انہاں چیزاں تے۔ ابو بکر صدیق نے سب تو پہلے حسنین کریمین نو یہ چیزاں عطا فرمائیاں۔ اور پھر ایک دن امام حسین دے جسم مبارک تے سادہ جا لباس سی، سادہ لباس ویکھیا نا ابو بکر صدیق نے پریشان ہو گئے، طبیعت دے اندر پریشانی ہوئی، تو آپ جیڑے کام جا رہے ہیں واپسی آئے اور ایک یمنی ہلا، یمنی بہترین کپڑے جوڑا بیت المال چو نکالیا تے اپنی ہتھاں نال امام حسین دی بارگاہ پیش کیتا
تے عرض کیتی آقا حسین تسی سادہ لباس والے نہیں، اے تسی زیب تن کر کے آؤ۔ تے امام حسین گھر گئے زیب تن کر کے آئے، تے آپ نے فرمایا کہ ہون ابو بکر صدیق دے دل نو سکون آیا ہے۔ اے ابو بکر صدیق دا ادب امام حسین دا۔ تو پھر میرے بھائیو عہد صدیقی دی اندر ابو بکر صدیق دے دور دے اندر امام حسین کو کسے پوچھیا کہ اے حسین تسی اپنے نانا دے موڈیاں دے سواری کیتی، تو اپنے نانا دے نال تسی 7 سال زندگی بسر کیتی، تو تسی کی کچھ سکھیا اپنے نانے کو لوں؟ تو امام حسین نے صرف 2 جملیاں دے اندر وہ ساری شریعت بیان کر دیتی۔ آپ نے فرمایا کہ اللہ بلند دے، اللہ بلندی نو پسند کرتا ہے، اللہ بلند دے، اللہ بلندی نو پسند کرتا ہے، تے اللہ پستی نو پسند نہیں فرمائندہ۔ ان دی وضاحت بلندی تو مراد اگر عبادت پڑھ دیو ان دے اضافہ کر دے جاؤ، روزے پہ رکھ دیو تو اضافہ بلندی جل جاؤ، اضافہ کر دے جاؤ، ذکر و ذکار اضافہ کر دے جاؤ۔ تو آپ نے پورے 2 جملیاں دے اندر پوری شریعت دین بیان کر دیتا کہ اللہ بلند دے تے اللہ بلندی نو پسند کرتا ہے، ہر نیکی دے اندر بلندی، ہر نیکی دے اندر بلندی، تو کمی نو اللہ پسند نہیں کرتا۔ تو حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ پھر 6 مہینیاں تو بعد وصال ہویا۔ کریم آقا علیہ السلام دے وصال تو بعد 6 ماہ بعد حضرت فاطمہ الزہرا دا وصال ہے۔ تو پہلے تا آقا حسین نو یہ صدمہ بڑا سی کہ آپ دے نانا جان، آپ دے وہ نانا جڑے آپ نال بڑی محبت کر دے ہے، وہ دنیا تو تشریف لے گئے زہری طور۔ تو پھر آپ دی والدہ فاطمہ الزہرا دا وصال ہویا، اور جس وقت وصال ہویا تاریخ چہ موجود آکھن والے آکھ دیران، تو آپ دا جنازہ ابو بکر صدیق نے بڑھایا۔ تے ابو بکر صدیق دے بارے چاہندہ ہے بعد دے اندر آپ صبح امام حسین دی بارگاہ وچ حاضر ہوئے، اور امام حسین کو جا کے ابو بکر صدیق نے تعزیت بھی کیتی تے امام حسین دی دلجوئی بھی کیتی۔ اور جس وقت میرے آقا علیہ السلام دا وصال ہویا، تو کریم آقا علیہ السلام نے اپنی زندگی دے آخری ایام دے اندر ایک لشکر اسلام اسامہ بن زید دی قیادت دے اندر بھیجنا چاہیا۔ تو کریم آقا علیہ السلام دا وصال ہو گیا، لشکر رک گیا۔ جس وقت ابو بکر صدیق خلیفہ بنے تو آپ نے اسامہ بن زید نو کیا کہ تو لشکر لے کے جاؤ۔ وہ گھوڑے تے بیٹھے نے، ابو بکر صدیق پیدل نال پہ چل دے نے، انہاں نصیحت پہ کر دے نے۔ یہ سارا منزل تاریخ بارہ کہندہ ہے کہ امام حسین پہ بندی ہے۔ امام حسین دیکھ رہے سن اپنی اکھاں نال، اور امام حسین نے اس بات دی گواہی دیتی کہ ابو بکر صدیق یہ ایسا خلیفۃ الرسول ہے جڑا حق تے ڈٹ جاندا ہے، چاہے مقابلے وچ اپنے ہون یا بیگانے ہون، یہ کلمہ حق آکھن تو نہیں گریز کردا۔ امام حسین فرمائندے نے کلمہ حق تے ڈٹ جانا، جتھے میں مولا کائنات کو سکھیا ہے، جتھے اپنی ماں فاطمہ کو سکھیا ہے، اتھے حق تے ڈٹ جانا میں ابو بکر صدیق کو بھی سکھیا ہے۔ کہ سارے مدینے والے صحابہ حضرت عمر فاروق جیسے کہہ رہے سن کہ ابو بکر لشکر نہ بھیجو، آپ نے فرمایا کہ جنہوں لشکر دا امیر اسامہ بن زید نو آقا علیہ السلام نے منتخب کیتا ہے، انہوں کون ہٹا سکتا ہے؟ اور جیڑا منشا میرے آقا علیہ السلام دی سی کہ لشکر بھیجاں گا، انہوں کون روک سکتا ہے؟ تو امام حسین فرمائندے کہ جتے میں آقا اپنے نانا جان کلوں، اپنے باپ، اپنی والدہ کلوں حق تے ڈٹ جانا سکھیا ہے، اتھے ابو بکر صدیق دے بھی یہ خلافت دے اندر میں سکھیا ہے کہ حق تے ڈٹ جائیے، کلمہ حق تے۔ اس وقت کربلا دے میدان تے امام حسین یزید دے سامنے، ہزاراں فوجیاں دے سامنے تنہا ڈٹ گئے، کیونکہ انہاں دی بچپن دے اندر تربیت اس طرح کیتی گئی سی کہ سامنے بے شک ہزاراں دا مجمع ہوئے اور سارے اسلحے نال لیس ہون، فوجاں ہون، حق تے ڈٹ جانا حسینیت ہے۔
اور ڈرنا حسینیت نہیں۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے والد دی مائیت دے اندر مسجد دے اندر تشریف لے آندے ہیں اور مسجد چاہ کے حضرت ابو بکر صدیق دے پیچھے مولا کائنات بھی نماز پڑھنی تے امام حسین بھی نماز پڑھنی۔ کوئی کسی نہ لڑائی جھگڑا نہیں میرے بھائیوں، کوئی ایک نماز تا نکال کے لیا ہونا کہ حضرت علی یا امام حسین یا امام حسن نے ابو بکر صدیق دی اقتداء تو بغیر نماز ادا کیتی ہوئے کوئی نماز نہیں ملے گی۔ تو کم از کم جنہوں علی امام منیا ہے، جنہوں میرے حسن نے امام تسلیم کیتا ہے، جنہوں میرے حسین نے امام تسلیم کیتا ہے، کم از کم اس امام نو چلو ماننا، ان دا ادب تا کرنا، اس دا حیات تا کرنا۔ ایک روایت ہوندی ہے مدارج النبوہ دے اندر کہ جس وقت مولا کائنات دی انگلی پکڑ کے امام حسین مسجد نبوی داخل ہوئے نا تو منبر تے ابو بکر صدیق تشریف فرما نے۔ تو امام حسین دی عمر 7 سال سی، آپ نے اپنے باپ علی نو کیا کہ اے میرے نانا دے منبر تے کیوں بیٹھا ہے؟ اکثر کوئی فوت والد ہو جاوے نا تو اسی جگہ ہوئے چھوٹے بچیاں نو بڑا ہوندہ کہ میرے باپ دی جگہیں یا میری باپ چیز استعمال کردہ سی۔ اگر کوئی چیز اور استعمال کرے تو چھوٹے بچے سوال کر دینے کہ میرے ابو دی چیز ہے۔ امام حسین دی عمر 7 سال ہے اور منبر ہے میرے حسین دے نانا دا، بیٹھے نے ابو بکر صدیق مسجد نبی اچ مولا کائنات دے نال اپنے باپ نال امام حسین داخل ہوئے تھے، اپنے باپ نو پوچھ دینے میرے نانا دے منبر تے کیوں بیٹھا ہے؟ تو ابو بکر صدیق نے جملہ سن لیا سرکار حسین دا اور نیچے اتریا ہے، نیچے اتریا ہے۔ محدث سے دل بھی فرمیندے نے کہ ابو بکر صدیق نیچے اتریا ہے۔ آپ نے عرض کی تھی کہ حسین اگر منبر تیرے نانا دا ہے، ابو بکر بھی تا تیرے نانا دا غلام ہے نا جی۔ تو میرے بھائیو ابو بکر صدیق او جنائے جن دی غلامی دی مور حسین نے لگائی ہے۔ ہو سکتا ہے تیری میری غلامی قبول ہوئے یا نہ ہوئے، ابو بکر صدیق دی غلامی تے مور حسن و حسین دی لگی ہے۔ تو اس واسطے میرے بھائیو 9 سال دی عمر دی اندر 9.5 سال آپ دی عمر ہے تے ابو بکر صدیق دا وصال ہویا ہے۔ تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے منبر ایک دن اعلان کیتا، یہ تسی علماء کرام کو سنیا ہوئے گا، پڑھیا ہوئے گا، ابو بکر صدیق دے دور خلافت دی اندر قاضی فیصلہ کرنے والے حضرت علی سن۔ خلافت ابو بکر دیئے فیصلہ حضرت علی کر دینے، خلافت عمر پاک دیئے قاضی حضرت علی نے، خلافت عثمان دیئے قاضی حضرت علی نے۔ تو ابو بکر صدیق نے مولا کائنات نو مخاطب کر کے فرمایا کہ اے علی، ابو بکر صدیق فرما رہے اے علی اگر تو نہ ہوندے ہو تے ابو بکر ہلاک ہو جاندہ، ابو بکر ہلاک ہو جاندہ۔ تو میرے بھائیو عجب بات نہیں کون بندے نفس نہ پھلیندے پہنے۔ تو اس دی ایک وجہ بھی یہ نا کہ امام حسین دی سیرت نو صرف مصطفیٰ دی زندگی تک بیان کیتا جاندہ ہے۔ میرے آقا حسین دی سیرت نو صرف مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی زہری زندگی مبارک تک بیان کیتا جاندہ ہے۔ آقا دے وصال تو بعد امام حسین دی سیرت نو بیان نہیں کیتا جاندہ، پھر کربلا وچ جا کے بیان کر دینے۔ کدی سوچو تا صحیح کہ اے لوگ نہ انہا دور عہد صدیقی بیان کیتا، نہ عہد فاروقی دی اندر حسن حسین دی سیرت بیان کیتی، نہ عہد عثمانی دی اندر حسن حسین دی سیرت بیان کیتی، نہ مولا کائنات دی عہد دی سیرت حضرت حسین دی سیرت بیان کیتی۔ کیوں نہ کیتی؟ میرے بھائیوں ان دی اچراز سی کہ اگر اسی بیان کیتی تو امت رو تب پتہ لگ جانا ہے کہ ابو بکر بھی حسین دا غلام ہے، عمر بھی حسین دا غلام ہے، تے عثمان بھی حسین دا غلام ہے۔ اگر یہ بیان ہوگی ممبران تے پھر امت رو یہ پتہ لگ جانا ہے اسی لڑائی کس طرح پواواں گے۔ پھر تو سارے ان پتہ لگ جانا ہے کہ خلفائے راشدین 5 تن پاک دے غلام آئے۔ ایک سوچی سمجھی ساجز تے تحت
یہ سیرت امت کو لکائی گئی، بیان نہ ہوئی، صرف حسین دی سیرت آقا علیہ السلام دی ظاہری زندگی تک اور پھر کربلا تک کہ نہ امت سنے نہ بیان ہوئے، نہ انہاں دے ذہن وچ جاوے کہ ابو بکر بھی اتنا غلام ہے، اتنا ادب والا ہے کہ حضرت امام حسین دا اتنا ادب کردا ہے، حضرت عمر اتنا ادب کر دینے۔ تو میرے بھائیوں نا جی اگر پڑھو نا جی امام حسین دی او زندگی دی پاک وقت پاک گھڑیاں جیڑیاں عہد صدیقی دے اندر گزریاں نے، ایک ایک سینکڑ دے اندر زندگی دے ایک ایک دن تھوان گواہی دے گا اور تاریخ دا ایک ایک ورقہ گواہی دے گا۔ تو میرے بھائیو ابو بکر صدیق امام حسین دا حبدار بھی سی تے سچا غلام بھی سی۔ تو میں تھوڑے سامنے حدیث رکھیاں نے کہ ابو بکر صدیق نے حضرت امام حسین نے کیا کہ بلا جھجک جو چیز چاہی دیئے جس وقت چاہی دیئے تھوڑے واسطے میرے دروازے کھلے نے۔ تو میرے بھائیو ابو بکر صدیق تو ود کے میرے امام حسین دا کوئی حبدار یا کوئی غلام سچا بکھاؤ تا صحیح ہے ہی کوئی نہ نظر ہی نہیں آوے گا۔ اصحابہ دے وچوں سب تو زیادہ جس نے ادب کیتا حسین پاک دا، جس نے احترام کیتا او ابو بکر صدیق خلیفۃ الرسول نے۔ ابو بکر کی شفقت بھی تھی حسین و حسن پر، ابو بکر کی شفقت بھی تھی حسین و حسن پر، قربان تھے وہ آل محمد کے چمن پر، قربان تھے وہ آل محمد کے چمن پر۔ امت کو بتایا ہے صدیق نے خود ہی حبدار نبی جھکتے ہیں اسنین کے در پر۔ اسنین کریمیں تے در تے جھکنا ہی سن اصحابہ ہی دسیا نا۔ وہ میرے بھائیو اہل بیت طہار دیاں روایات اصحابہ ہی بھی امت نے دسیاں نے نا۔ ابو بکر صدیق ہی دسیا کہ جڑا نبی دا حبدار ہے نا او پانچ تن اسنین کریمین دے در تے جھکدا نظر آوے گا، جڑا نہیں جھکدا او آقا دا حبدار نبی دا حبدار نبی دے حبدار دی نشانی یہ کہ وہ حسن تے حسین دے در تے جھکدا نظر آو سی۔ تو اس واسطے میرے بھائیو ابو بکر صدیق آج دی گفتگو دے اندر تھوڑے سامنے میں احادیث رکھیاں اور تاریخ دے ہمیں کچھ گلاں رکھیاں نے کہ ابو بکر صدیق دا 2.5 سالہ دور خلافت پورے دا پورا اسنین کریمین دے ادب اور احترام دے اندر گزریا ہے، اور امام حسن اور حسین نے دور خلافت دے اندر ابو بکر صدیق دی خود بیعت بھی کیتی ہے، بیعت کر کے امت نو دسیا کہ ساڈا خلیفہ ابو بکر ہے، اسی نے پہلا خلیفہ من لیا۔ جیڑا آج جاندہ کہ اسی نہیں مننا گے، میں کہنا کہ اسنین کریمین نو کی جواب دیو گے؟ اسی تا منیا ہے کہ ساڈے حسین نے آکھیا کہ پہلا خلیفہ ابو بکر ہے، میرے اسنین کریمین نے ابو بکر صدیق دے پیچھے نمازاں پڑھ کے امت نو دسیا کہ ساڈا امام ہے۔ تو میرے بھائیو اگر اسی امام ابو بکر نو تسلیم کرنے آتے امام حسن تے امام حسین نے سن دسیا ہے، تو اللہ تبارک و تعالی سانو اصحابہ دا ادب بھی عطا فرمائے اور اہل بیت اطہار دا پیار بھی عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔